واللہ الخالق البارئ مصور، اللہ خالق بھی ہے، باری بھی ہے تے مصور بھی ہے. یہ بندیاں دی گل نہیں، بندے یہ کام نہیں کر سکتے. تو جیڑا کام بندیاں دے وس دا نہیں ہو تو بندیاں نال غصے نہ ہو. کسے بھی عورت نال اس گل تو کدی ناراض نہ ہو بیا، دل وچ ملال نہ لیا بیا کہ جی تے بچیاں پیدا ہوئی. بچی عورت دا کی قصور ہے بھائی؟ توجہ ہوئی آپ حضرات؟ یہ عورت دا کوئی پرابلم نہیں، لہذا اس گل تو عورت نال ناراض نہ ہو. دیاں نو اللہ دی رحمت سمجھیا کرو. میں تے آندا رہنا یہ ایویں کملے بندے جڈا باپ نال محبت دیاں کردیاں نے پتر بیچارے کتھوں کردے. میں دسدا نا پتر تے جو شادی ہوئی جوان ہوئے شادی ہوئی تے بیوی نے لیا تے سائڈ تے، ابا بیمار ہوئے تے سدرانے دیاں ہی بیٹھیاں ہوندیاں. پتر تے آپ اپنے بزنس وچ کماں چ رجے ہوندے نے، دیاں ہوندیاں جڑیاں سرانے بیٹھیاں ہوندیاں. بس ساڈا ابا مر گیا تے ساڈا کام مک جانا اس گھر وچ. اے دیاں ہی نے جنہاں تے ظلم بھی کر دیو اگر تسی کہ ساری جائیداد پتران دے کے دیاں خالی ہاتھ ٹور دیو ڈولی پا کے دونوں کدی گل نہیں کیتی ہوندیاں جویں ابے دی مرضی اونجی صحیح ہے. یہ دیاں دا ہی کمال ہے کہ وہ چپ کر کے جو دے چھڈو لے کے ٹر جاندیاں تے مڑ ساری زندگی اگلے گھر رہ کے بھی اپنے پیو دی تے اپنے براواں دی تعریف ہی کردیاں رہندیاں. کوئی عجیب انہاں دا مائنڈ ہوندا ہے عورتاں. عزیزاں دی وقار میں ویکھیا دیاں کرم والیاں ہوندیاں کدی اپنے ابے دا اپنے براواں دا کسے کول گلا نہ کرن گیاں، آکھن گیاں او چنگے نے. بڑی کمال والی الا ماشاءاللہ کوئی وچ کیس ہو سکتا ہے، لیکن کثرت یہی ہے کہ عورتاں اگلے گھر جا کے بھی. میں اکثر مثال دیندا رہنا، بی بی ال پتر ہوے نا تے جو ہوے نا چنگا سوہنا من باوندا تے او آندی ہے مامیاں تے گیا میرے پچھلیاں تے گیا تے جو پھینا جا تے انجے میں پورا جا ہوئے تے او آندی ہے انہاں تے گیا جی میں دے اونج دے بھی. لڑ گھر دے وچ بچے شرارتاں کردے نے، جدوں بچہ غلط شرارت کرے گا عورت او آکھے گی انہاں تے گیا ہے، تے جے کوئی چنگا کام کرے گا تے آکھے گی تے مامے بھی انجی کردے ہوندے ہیں. ہاں یہ فطرت ہے عورت دی. وہ اپنے ہر اچھے عمل نو اپنے پچھلیاں دی تربیت قرار دیندی ہے، اپنے پچھلیاں دی خوبی قرار دیندی ہے. عورت دی نیچر ہے بھئی. آپ نے سمجھ آئی حضرات کے عزیزاں دی وقار اتنے صبر والیاں ہوندیاں نے. میں تے حیران ہوندا رہا. تسی باہر پھردے ہو گلیاں سیر کردے ہو دوستاں نال آؤٹنگ کیتے ہو تے ٹر جا تے بچیاں گھراں چ ہوندیاں. اللہ نے انہاں دی ڈیوٹی لائی ہے تساں گھر رہنا تو گھراں تو باہر کدی نکلیاں اوتھی صابر تے شاکر. تسی اپنے ماں باپ دی ساری جائیداد تے قابض ہو جاندے ہو، انہاں نوں سٹیل دے چند بانڈے دے کے گھروں کڈ چھڑدے ہو، نہ کدی گل ہی نہیں کی. عزیزاں دی وقار حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ سرکار بولے تے آپ فرماندے نے دیاں لئی پردیس وے بابلی تے پتراں لئی جاگیرا چپ رہنا منہ کچھ نہیں کہنا تے دیاں دیاں تقدیراں. بہ جاؤ تھلے بہ جاؤ گل کرن دیو میرا. عزیزاں دی وقار اے بڑی کمال والی عورت مقدراں والی ہوندی ہے، بڑے صبر والی چیز دا نام عورت ہے، بڑے حوصلے والی شے دا نام عورت ہے. پہلا باپ دے گھر رہی، جویں باپ آکھیا اوویں اوویں کیتا، جویں بھراواں حکم دتا اوویں کردی رہی. ہائے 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 کیا عورت نو اللہ نے صبر عطا فرمایا ہے، کیا عورت نو اللہ نے صابر بنایا ہے. کتنے صبر والیاں ہوندیاں نے عورتاں. عزیزاں دی وقار باپ نے حکم دیتا عورت دی مندی رہی تے جڑی او دی ماں سی یعنی باپ دی بیوی تے اس لڑکی دی ماں اس ونڈ کی کیتی ہے. ساری زندگی ماں ایکو قانون تے عمل کیتا ہے، پہلی روٹی تے ہانڈی چو چنگی بوٹی اپنے پتر نو دیندی ہے، دینو آخری روٹی ساریاں تو عام بوٹی. اگر ابا فروٹ لے کے آیا ہے پہلے پتر نو دے گا مڑ دھی نو دے گی. اے
بے انصافی تے بھی ساری زندگی دھی احتجاج نہیں کردی. اس بے انصافی تے بھی دھی ساری عمر احتجاج. وہ آندی ہے جی میں ابا تے اما کر دیں ٹھیک کر دیں. میرا برا جو ہے میرے برا دی مرضی ہے ٹھیک ہے جو کرتا ہے برا ٹھیک کر رہے ہیں. میرے برا دا زیادہ حق ہے. ساری عمر برا دی نوکری دیتی باپ دی نوکری دیتی نوکری دیندیاں دیندیاں براواں دا بچیا ہویا کھانا کھاندا کھاندی بچی جوان ہو گئی. میں یہ نہیں کہہ رہا کہ ہر گھر ایسا ہوندا ہے. یقیناً کچھ گھراں وچ برابری دا سلوک بھی ہوندا ہے. یقیناً کچھ گھراں وچ بچیاں نوں پرائرٹی دتی جاندی ہے. لیکن ماحول اور معاشرہ یہ ہے کہ اسی پہلی روٹی تے چنگی بوٹی دھی نوں نہیں دیندے بیٹے نوں دیندے ہیں. دھیاں نوں سب تو آخر تے روٹی ملدی ہے. پہلا باپ تے بھائی کھاندے نے پھر دھیاں نوں ملدی ہے. لیکن دھیاں صبر کردیاں نے. زمانہ بیت گیا دھی جوان ہو گئی. بھائی دی تعلیم تے لکھاں روپے خرچ ہوئے عورت نو گھر بٹھائی رکھیا دھی نہیں بولی. انہوں آخیا بیٹا تو ہانڈی پکانا سیکھ تو برتن دھونا سیکھ تو کپڑے استری کرنا سیکھ تو مایا لگانی سیکھ تو پریس کرنا سیکھ. دھی یہ ٹریننگ لیندی رہی انہیں اوف نہیں کیتی کوئی احتجاج نہیں کیتا. عزیزاں دی وقار پتر تے دھیاں دوویں جوان ہو گئے. اس ماحول وچ پتر نے اپنی مرضی نال تے اپنی پسند نال شادی کیتی. انہیں آپ دسیا کہ میں اوتھے شادی کرنی ہے تے ابا اسے دے پیچھے جھک گیا. ابے نوں جھکنا پی گیا. ابا جھک گیا جی میں مرضی میرے پتر دی اوویں میں کرنا. جتھے پتر آندا ابا جھک گیا. ابا نیوا ہو گیا. ابے نوں مننا پی گیا. ابا متی ہو گیا. پتر دی مرضی چل گئی. انہیں مرضی نال بیوی گھر لے آندی. واری دھی دی آئی نہ فوٹو ویکھیا ہے نہ دھی گھروں نکلی ہے نہ مندا ویکھیا ہے نہ سنیا ہے نہ کاروبار ویکھیا ہے نہ عقل ویکھی ہے نہ شکل ویکھی ہے. ابے آگے پتر میں پسند کر آیا. دھی اسی ویلے چپ کر کے ہاں کر چھڈیے. ابا میں نہیں بولنا جویں تیری مرضی ہے اوویں تیری دھی دی مرضی ہے. تاں تے میاں صاحب آندے نے چپ رہنا منہ کچھ نہیں کہنا تے دھیاں دیاں تقدیراں. پہلی رات ماں باپ نے مڑ اتنے بے انصافی کیتی. اچھے بستر اچھا گھر ہر چیز اپنے پتر نو دیتی. دیاں واسطے چند برتن جہیز دے نام تے بنائے. بنا کے دھی نو ڈولی چھپایا رخصت کیتا. روندیاں روندیاں گھروں ٹور چھڑیا. جدو ٹور چھڑیا دھی اگلے گھر گئی. اجنبی ماحول اجنبی بندہ جنوں ساری زندگی جی دی آواز تک نہیں سنی او دے نال ساری زندگی گزارنی. اور باویں پسند ہے تے باویں نہیں پسند دیاں مڑ زندگی گزار. دو چیزاں بڑیاں مشکل ہوندیاں. ایک جدے نال محبت ہوے اون دے تو دور رہنا. ایک جدے تو نفرت ہوے او دے نال رہنا. تے عورتاں نوں اے دوویں کام کرنے پے جاندے. تو اللہ دی رضا واسطے کر دے. ماں باپ نال محبت ہوندی انہاں تو دور رہنا. حالانکہ جرم انہاں دا کوئی نہیں قانون کہ تساں گھروں نکل جانا. عزیزاں دی وقار گھروں نکل گئیاں. ماں باپ بھراواں نال پیارا دور رہنا پی گیا. خامد پسند نہیں آیا نال رہنا پی گیا. انہیں جھڑکیا تے تاں وی چپ. سسر نے جھڑکیا تے تاں وی چپ. اگر کسی نے جہیز چوں نقص کڈیا تے دھی تاں وی چپ. یہ نہیں پتا ماں تے باپ نے باویں قرض اٹھا کے دیتا ہے جدو لے کے آ گئی ہے. ہن او اگلے بندے جنہاں نے قدر دی لوڑ آئی انہاں قدر نہ کیتی. انہاں ویکھیا بھئی لے آئیے سامان ہے تے انہاں سامان وچوں نقص کڈنے جہیز وچوں نقص کڈنے او دے کھان تے پین تے اٹھن تے باہن وچوں نقص کڈنے. بچی حیران تے پریشان ہو جانا کہ میں اپنے گھر نہیں ہاں میری ماں میرے نقص نہ کڈدی. جنہیں میرے سارے نقص دسے انہوں نے بھی یہ تے نہیں دسیا. میرے بھائیاں میرے کدی یہ نقص نہ کڈے. میرے باپ کدی یہ نقص نہ کڈے. جڑے نقص میرے سارے گھر دے کیمرے اس عورت تے لگ جاندے. ہر گھر دے مرد دی تے عورت دی نظر اون دے تے فوکس ہو جاندی ہے کہ اے تو صرف نقص کڈنے. اللہ اکبر. سارے دی وکھری وکھری خدمت گھراں دے اندر سارے دی وکھری وکھری خدمت کرنی.
سسر دی الگ خدمت، سس دے نخرے الگ، سالیاں دے الگ، اپنے دیور دے الگ، اپنی نندا دے الگ، ساریاں دے نال اٹھا کے جدوں رات نو اپنے خامند کول آوندی ہے، خامند ایکو سبق پڑھدا ہے، میرے ماں باپ دا خیال رکھی. اچھی بات ہے، پر کدی خامد نو یہ بھی آخنا چاہیے اپنے ماں باپ نو بھئی گا گھر چھڈ کے میرے کو آ گئی ہے تسی بھی خیال رکھیا جائے. عزیزاں دی وقار پہلا انہاں دے کام کردی پھر انہاں دے کام کرن لگ پئی. اللہ اکبر. محبت دے خامن دے پیار دی 66 دن گزردے رہے، 9 مہینے لنگے، سال لنگیا، جے اولاد نہ ہوئی تے تانے عورت نو، جے اولاد نہ ہوئی تے تاوی تانے. اور عورت گھر آ جائے نا تو گھر کوئی نقصان چھوٹا بڑا ہو جائے تو سارا تو پیڑی نظر جاندی ہے جیڑی گھر آئی ہے منحوس ہے. یہ وجہ تو جدوں دی آئی ہے سارے گھر کا سارا سسٹم اپ سیٹ ہو گیا. جدوں دی آئی ہے سارے گھر سارا پرابلم شروع ہو گیا ہے. اگے اسی بڑے وستے آئے یہ آئیے یہ وجہ تو وہ عورت اندر اندر مر جاتی ہے. یقین کرو اندروں مر جاندی ہے عورت جنوں یہ تانے دیتے جاندے نے. وہ اپنے آپ کو سوچتی ہے مالکا اگر میرے وچ کوئی نحوست ہے تو وہ تیری مرضی ہے. حالانکہ ایسی کوئی گل نہیں، کوئی مرد اور عورت منحوس نہیں ہوندے، سب اللہ دی مخلوق نے. اللہ دی بارگاہ چ انہاں دی قدر تے مقام تے منزلت. اسی یہ کہ جی یہ جدوں دی آئیے ساڈا کاروبار مٹھا ہو گیا ہے، یہ جدوں دی آئیے ساڈا گھر وچ کوئی نہ کوئی نقصان ہوندا رہندا ہے. وہ بیچاری عورت اندر اندر گھٹتی رہندی ہے، اندر اندر جلدی رہندی ہے، اندر اندر مردی رہندی ہے، نہ وہ کسی نے دس سکتی. اور سب تو زیادہ خوف عورت نو شادی تو بعد طلاق دا ہوندا. یہ ایسا ایٹم بم ہوندا ہے مرد کول جی دی دھمکی وہ اکثر اپنی بیوی نوں دیندا ہے.